سخی خواص خان ایک بادشاہ شیر شاہ سوری گزریا ساڑھے کول تینے کول کے لارتاس ہے. اس کا ایک سپاہ سالار سی کہ اس نے سلیم سوری نے اللہ دی کتاب تے قسم دے کے پھر قتل کراتا دنیا دی خاطر. انہوں نے معاملات سارے پوری کتاب لکھی. پانی کہانی میاں صاحب ایک میں شیر پیش کر کے سخی خواص خان اللہ رحمہ دے. پھر میاں صاحب نے اپنا ڈریس دسیا وہ کہ میں کتنے دا رہنا والا میں کون وہ میں لاگو تے چار شیر سنا گا. میاں صاحب پانی کہانی دے وچ فرماتے ہیں اے ظلم دیکھو جہان دے دی ظلم دیکھو جہان دے دی اے جس قتل کیتے خان خاص جے. یہ سستی دے نام تے خواص پور پنڈ ہے اس بابے دی بات کر رہے ہیں. اے ظلم دیکھو جہان دے دی جس قتل کیتے خان خاص جے. کتھے شاہ سلیم تے شیر شاہ جی جنہ چاڑے نے کوٹ رتاس جے. سدا رونقاں وچ جہان نائی نت ملے نہیں کٹاس جے. پیلے ہو محمدہ وک دے نے اے لالو لال کا پھل پلاس جے. ایک دفعہ درود پاک پڑھو. میاں صاحب فرماتے ہیں ندی ویتا دا کاٹ ہے نام جلم نالے شہر جلا اس پار ہے جی. اتھوں سات کو طرف پہاڑ دی تے سخی پیر شاہ دا دربار ہے جی. اے دبڑی والا پیر سنسار اتے جدا چل رہا اشتہار ہے جی. چاروں کش میں اوس جناب دہاں جنو قرب اگے کرتار ہے جی. اے باول بخش سائی میں تو بڑا پائی آج سر جندے دستار ہے جی. اے انو شرف سجادگی پیر دیدہ اساں سارے آندہ سردار ہے جی. شمس دین وسی ساڈا باپ سخی پری نور تھی جدی مزار ہے جی. نتاں دی کھیڈ بانگر کوڑا دباتے پیر سوار ہے جی. کسے بات کہے دوڑے بیت شجرے یمن پیر دے دا اشعار ہے جی. میرے شیر دی سار نو سو جانے جس دے عشق دا سار دو پار ہے جی. سارا فقر دی رمز دے نال بریا کسے سے موتی اسرار ہے جی. وضو شیر داتے 10 فرض نالے واجب سنتا نفل سنگار ہے جی. دسو کون شاعر آج ادا کرتا بنے کافی ادا مساں
ہو جا نہیں تے میرا کی مقدار ہے جی واجب فرض تے سنتا چھڑ یارو مستحق تھی کی لاچار ہے جی میرے شیر تھی شیر پنجاب اندر دسو کس دا اپن اپار ہے جی تجلیس خطی وچ کرن کشتی کوئی وزر دا بھی اشہار ہے جی جنہ نہیں عروس دا علم یارو اونا ورگ کی وچ بہار ہے جی اس شیر دا تولنا بہت مشکل تولے کباج دی موسیقار ہے جی کسے اگلے آتے کے پیر کہندے نیا کام کرنا دشوار ہے جی بیت پٹ کے بیت بنا لیندے بیت پٹ کے بیت بنا لیندا توڑے اومیاں ہے استقار ہے جی نیا کام تمام تیار کردہ الہام دا جس اتار ہے جی دوجا رمز رموز نہ فقر والی جیڑا مول اندر اس کار ہے بات کی تھی جڑے سی عام شعر پڑھتے رہتے ہو ہر بندے سمجھ آ جاتی ہے جرا نواں کام ہوئے ہوتی گل ذرا ہر بندے سمجھ نہیں آتی اس واسطے کوشش کرتے ہیں گاڑی گل چلتی رہے السلام علیکم ایک شعر میں اور پانی کا جناب اجازت ہوئے پیش کر رہے ہیں میاں صاحب ایک آخری رفائی میں پانی کا کتاب دے پیش کر رہے ہیں میاں صاحب ضرور سمندر اے نویں تھی نویں بڑھاوندے جی اے جیڑے آمدے کر میرا ساری آلی اے تر جاری آپوں دے جاری اورا پچھے انہاں انجا وکھلائی آلی اے دیوے او ساری آلی اے چاٹ کٹوے محمدہ سٹ واٹا اے سٹ واٹا اے تھے کئی نٹا چھلی آری آلی اور نصیب نبی دا کلمہ دین قبول محمد لا الہ الا اللہ سچ رسول محمد بڑی خوبصورت انداز کلام پیش فرما رہے سن چودھری محمد سعید صاحب دینا جیلن کو ساڑھے مہمان اس تو بعد گزارش کرانگا ڈنگا محمد یوسف رضوی صاحب تشریف جاندے نے اور میاں محمد بخش صاحب رومی کشمیر اور فکری آپ دا کلام پیش فرما دے نے محمد یوسف رضوی صاحب ڈنگا